والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى والضحى اب میں نظم کے لیے دعوت دیتا ہوں ہمارے اسی ادارے کے طالب علم محمد یوسف کو کہ وہ آئیں نظم پیش کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا، سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا، اللہ دے بعد زمانے وچ، اللہ دے بعد زمانے وچ ہے چرچا عام محمد دا، ہے چرچا عام محمد دا، سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا، محبوب نے جد اعلان کیتا، محبوب نے جد اعلان کیتا، صدیق نے سب قربان کیتا، صدیق نے سب قربان کیتا، وار کے تن دیاں لیراں وی، وار کے تن دیاں لیراں وی کیتا خوب کرام محمد دا، سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا، ماراں تے ماراں خاکے وی، ماراں تے ماراں خاکے وی، بلال تے چپ نہیں رہندا سی، بلال تے چپ نہیں رہندا سی، تن جل گیا لاوے پھر بھی، تن جل گیا لاوے پھر بھی، ساڈا خوب کرام محمد دا، سب نام پیارے لگ دینے اے وکھرا نام محمد دا، سنگ دل وے کور جے آ جاندے، سنگ دل وے کور جے آ جاندے، مخ تک لیندے دل دے باندے، مخ تک لیندے دل دے باندے، کافر وی رات نو چپ چپ کے، کافر وی رات نو چپ چپ کے آ سن قرآن محمد دا،
सब नाम प्यारे लगदे ने ए वखरा नाम मुहम्मद दा। ये थे हमारे इस इदारा के तालिब इल्म मोहम्मद यूसुफ। वद्दुहा